اللہ پہ اکوے یار نوں اج تیتھوں نہیں انکاری، تو سجدیوں سر چک لے سونیا، تو سجدیوں سر چک لے، جا بخش امت ساری، تو سجدیوں سر چک لے سونیا، تو سجدیوں سر چک لے، اور ہر کوئی تینوں لبدا پھردا، سب نو تیریاں لوڑاں، سب نو تیریاں لوڑاں، ہر کوئی تیرا واسطہ پاوے، خالی کس نو موڑاں، خالی کس نو موڑاں، جے منا نہ میں تیرا واسطہ سونیا، جے منا نہ میں تیرا واسطہ عربیا سونیا، جے منا نہ میں تیرا واسطہ، لوگی کہن گے میں جاری، تو سجدیوں سر چک لے، جا بخش امت ساری، تو سجدیوں سر چک لے۔ اور بروز قیامت اللہ تعالیٰ اپنے پیارے محبوب جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرماوے گا کہ اے پیارے حبیب، تو آپ میزان تے کھلو جا، جویں دلی جے کو دلی جنت تے بھیج دے تے جے کو دلی دوزخ تے بھیج دے، تو اتھے شاعر اس منظر نو کھچ کے کیا لکھ دے کہ اج میزان تے آپ کھلو جا، کہندا یار نو اللہ، کہندا یار نو اللہ، جس دا چاہویں بھاری کر دے، نیکیاں والا پلہ، نیکیاں والا پلہ، تو مرضیاں کر سونیا، سونیا عربیا، تو مرضیاں کر سونیا، پلہ ہولا رکھیا باری، تو سجدیوں سر چک لے، جا بخش امت ساری، تو سجدیوں سر چک لے۔